واجب الاحترام دوستو، بھائیو، بزرگوں، اس مہینے میں خلیفہ اول امام المؤمنین خلیفۃ المسلمین سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دی وفات شریفہ ہوئی۔ اس مناسبت دے نال اج دے جمعے دے خطبے میں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دی وفات شریفہ دے عنوان دے گفتگو ہوگی۔ خیبر دے موقع پر ایک یہودیہ عورت نے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نو دعوت بہانے زہر دیتی۔ اللہ دی شان، اللہ دی نصرت، اللہ تعالی دا اپنے محبوب دے نال خصوصی معاملہ کہ اس مقام دے کوئی دسن والا نہیں جڑا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو دسدا، نشاندہی کردہ کہ اس کھانے دے وچ زہر ہے۔ جس وقت کسے نے نہ دسیا تو اس کھانے نے ہی دسیا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینو تناول نہ فرماؤ کیونکہ میرے اندر زہر ہے۔ اس لقمے دے دسن تو بعد حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم اس لقمے نو اگلیا اور جناب صدیق اکبر تو بھی اگلوایا، لیکن زہر ہوندی ہے۔ زہر نے اپنا اثر نبوتی زبان دے بھی چھڈیا اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی زبان دے بھی چھڈیا۔ تمام محدثین فرماندن کہ حضور صلی اللہ علیہ وسلم دی وفات کا سبب یہ زہر بنی جو خیبر دے وچ ایک یہودیہ عورت نے کھانے دے ذریعے دیتی، اور اے نسی ہو سکتا کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ رسالت دے رنگ وچ رنگے جان تو بعد وفات دے سبب میں حضور تو جدا ہو سکے، نہیں سی ہو سکتا۔ جو وفات دا سبب حضور دا بنیا، وہی وفات دا سبب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا بنیا۔ حضور صلی اللہ علیہ وسلم ایام وفات میں 2 ہفتے شدید بیمار رہندن، اور اسی طرح حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بھی
ایام وفات میں 2 ہفتے شدید بیمار رہنے۔ مرض وفات دا سبب ایک مرض وفات دی کیفیات دونوں دی مشترکہ ایک، اور جتنا عمر حضور صلی اللہ علیہ وسلم نے پائی اتنا عمر حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نے پائی۔ حضور صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک 63 برس، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دی بھی عمر 63 برس۔ جس دن حضور صلی اللہ علیہ وسلم دی وفات ہوئی اس دن ہی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دی وفات ہوئی۔ حضور صلی اللہ علیہ وسلم دی وفات سوموار نو ہوئی، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دی بھی وفات سوموار نو ہوئی۔ اور جتنا کفن دا کپڑا حضور صلی اللہ علیہ وسلم نو پہنایا گیا اتنا ہی کفن دا کپڑا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نو پہنایا گیا۔ حضور صلی اللہ علیہ وسلم نے آخری ویلے مصلی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دے حوالے کیتا، اور حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ آخری ویلے مصلی حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے حوالے کیتا۔ گویا کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو 2 شرف حاصل نے، مراد مصطفیٰ بھی نے اور مراد صدیق بھی نے۔ مرض وفات دا سبب ایک، مرض وفات دی کیفیات ایک، مرض وفات دی علالت دی شدت ایام ایک، عمر ایک، وفات دا دن ایک، کفن دے کپڑیاں دی تعداد ایک، آخری ویلے حضور نے مصلی صدیق دے حوالے، صدیق نے مصلی حضرت عمر فاروق دے حوالے، مصلی دی تقسیم ایک، اور حضور صلی اللہ علیہ وسلم نے آخری ویلے اپنی بیٹی حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دے نال کچھ گلاں کیتیاں۔ ایک واری حضرت فاطمہ رو پیندین، ایک واری ہس پیندین۔ رون دا سبب دسیا کہ مینوں میرے ابا حضور نے فرمایا ہے کہ بیٹی میں دنیا تو رخصت ہو رہے ہاں، اور حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا غم زدہ ہویاں، رو پیاں، اور نال ہی فرمایا کہ بیٹی رو نہ، میرے خاندان دے وچوں تو خوش نصیب ہیں جو آخرت وچ مینوں سب تو پہلے آ کے ملیں گی۔ تو اسی طرح حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ بھی آخری ویلے اپنی بیٹی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے نال کچھ گلاں کیتیاں۔ فرمایا کہ بیٹی میں تینوں چند دن پہلے کچھ کھجوراں دتیاں سی، میں چاہنا کہ میری وفات تو بعد وہ کھجوراں اپنے بہن بھائیوں میں اس طرح تقسیم کرنا جس طرح قرآن دے احکام نے۔ اور فرمایا کہ بیٹی ایک میرے کو جو غلام ہے
رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس دے مہمان دی خدمت کردہ دین دے اسلام دے مہمانہ دی خدمت کردہ بیٹی میری وفات تو بعد او غلام بھی حضرت عمر فاروق دے حوالے کر دینا، اور ایک اونٹنی جس دا دودھ اسلام دے مہماناں نو پیش کیتا جاندا ہے، دین دے مہماناں نو پیش کیتا جاندا ہے، بیٹی میری وفات تو بعد او اونٹنی بھی حضرت عمر فاروق دے حوالے کر دینا، اور فرمایا کہ بیٹی میں کتنا عرصہ امیر المؤمنین رہا، تقریباً کوئی 2 سال کچھ مہینے دے کچھ دن، میں حساب کیتا ہے جو 2 سال کچھ مہینے کچھ دنہ دا امت نے میرے اتے احسان کر کے میں نو تنخواہ دیتی ہے، وہ تقریباً کوئی 6000 درہم بندی ہے۔ بیٹی میں چاہنا کہ میری وفات تو بعد مدینے میں جو فلاں زمین ہے وہ بیچ کے 6000 درہم بھی واپس کر دینا۔ کیوں کہ میں اللہ دے حضور اس طرح پیش ہونا ہے کہ میرا بقایا کسے دے متعلق نہ ہوئے، کل قیامت والے دن مینوں میرے محبوب دے سامنے کوئی اے نہ آکھے اے ابو بکر پہلے میرے نال گل کر، کچھ سارا بقایا تیرے ذمہ ہے، بلکہ میں ہی آکھاں یا اللہ پہلے میرے نال گل کر، میرا سب کچھ تیرے ذمہ بقایا ہے، میں دا کسے دا کچھ نہیں دینا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اس طرح اپنے معاملے سمیٹ کے گئے نے کہ ہر معاملے دے وچ اچے ہو کے گئے نے، سچے ہو کے گئے نے۔ حضرت ابو بکر دے ذمے کسے دا کوئی بقایا نہیں، ابو بکر دے دین دے ذمے بڑے بقائے نے۔ جس دن حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ والوں حضور صلی اللہ علیہ وسلم نو نکاح دا پیغام ملیا، حضور صلی اللہ علیہ وسلم فرمان لگے چاچا رشتہ دا اچھا ہے لیکن میرے کول ویال دن پان نو کپڑے دا جوڑا ہی نہیں، تو یاری سی حضرت ابو بکر صدیق دے نال فوراً نواں جوڑا پیش کر دیتا۔ حضور صلی اللہ علیہ وسلم فرماندن کہ جتنا مینوں ابو بکر صدیق دے مال نے نفع پہنچایا ہے اتنا کسے دے مال نے نفع نہیں پہنچایا۔ ما نفعنی مال احد، جتنا ابو بکر صدیق دے مال نے نفع پہنچایا ہے اتنا کسے دے مال نے نفع نہیں پہنچایا۔ جس دن کلمہ پڑھ کے مسلمان ہوئے 60,000 درہم دینار دے مالک سی، 60,000 والا اج فرما رہے نے کہ بیٹی امت نے جو میرے اتے احسان کر کے میں نو 6000 خلافت دی تنخواہ دیتی ہے، میں چاہنا کہ میری وفات تو بعد یہ 6000 درہم بھی واپس کر دینا۔ اور فرمایا کہ بیٹی جائزہ لے، گھر دے وچ کوئی ایسی چیز باقی دا نہیں جے دے جان تو بعد افسوس ہوئے، کوئی بھی چیز باقی نہیں۔ فرمان لگے بیٹی اے میری چادر جو اوپر اوڑھی ہوئی ہے، میں چاہنا کہ میری وفات تو بعد مینوں اسے چادر دے وچ کفن دے دینا۔
حضرت ابو بکر صدیق دی بیٹی مصطفیٰ دی زوجہ، اس ابو بکر صدیق دی بیٹی جڑا ابو بکر انبیاء تو بعد ساری کائنات تو اچا، اس نبی دی بیوی جڑا نبی اللہ تو بعد ساری کائنات وچ آلہ تے عرفہ اچا دے سچا، جس وقت سن دین کہ میرے والد گرامی قدر کفن دی گل کر رہے نے، اور کفن بھی اس چادر وچ جڑی چادر دھون والی حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا آپ دے اکھاں دے وچوں اتھرو چل پے، بیٹی دے اتھرواں نو دیکھ کے فرمان لگے بیٹی کیوں غم زدہ ہو گئی ہیں؟ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ عرض کر دین ابا جی لوگ کی کہن گے کہ عائشہ نے آخری ویلے اپنے والد نو نواں کفن بھی نہیں دیتا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمان لگے بیٹی میرا قبر دے وچ اسے چادر وچ گزارا ہو جائے گا، نمی چادر مدینے دے کسے بیوہ دے کام آ جائے گی۔ اور آپ نو پتہ سی نویں اور پرانے دے فرق دا سانو نے نا، آپ نو پتہ سی مینو نویں چادر دی ضرورت ہی کیا ہے، میں دا جس مقام دے جا رہے ہیں میرے جان تو پہلے وہ جنت کا ٹکڑا ہے۔ اے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی وفات دا انتظام و اہتمام اندازہ کریں، جڑا صدیق اکبر آخری ویلے امت تو نمی چادر ہی نہیں لیندا، 6000 درہم واپس کر دیندا ہے، غلام واپس، اونٹنی واپس، او بھلا کسے دا حق کس طرح پیمال کر سکتا ہے، وہ کسے دیاں کھجیاں کس طرح پیمال کر سکتا ہے، کسے دا حق کس طرح ضائع کر سکتا ہے، کسے دے اوتے ظلم کس طرح کر سکتا ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دے متعلق کس قدر الزام لگایا جاندہ ہے، آپ دے متعلق زبان تراشی کیتی جاندی ہے۔ کون صدیق اکبر کسے دا حق کس طرح پیمال کرن گے، کسے دے حق تلفی کس طرح کرن گے، جس صدیق نے آخری ویلے امت نو نمی چادر بھی نہیں لیندے، فرماندے کہ مینو اس سے چادر جڑی دھون والی پرانی چادر، اے ابو بکر صدیق بیمار نے، مریض اسلام نے، خلیفۃ الرسول اللہ نے مینو اس سے چادر دے وچ کفن دے کے دفنا دے رہا، او بھلا کسے دا حق کس طرح پیمال کر دے۔ لوگ اس قدر فضول اپنی آخرت تباہ کرن واسطے، اپنی دنیا تباہ کرن واسطے حضرت ابو بکر صدیق دے متعلق زبان دراشی کر دے رہے۔ جس نے حضرت ابو بکر صدیق یا کسے ایک ادنا صحابی دی توہین کی، وہ اپنے ایمان تو حد ہو بیٹھے گا، ایمان تو خارج ہو جائے گا۔ صحابی دا او نے جنہ دے متعلق اللہ نے فیصلہ کر دیتا ہے کہ میں نہ دوتے راضی ہو چکے ہیں، اور حضرت ابو بکر صدیق تو تمام صحابہ تو اچھے صحابی نے، انبیاء تو بعد آپ دا مقام ہے، انبیاء تو بعد کوئی بھی ایسا شخص نہیں
جڑا حضرت ابو بکر صدیق دا مقابلہ کر سکے۔ حضرت ابو بکر صدیق اور حضرت علی رضی اللہ تعالی عنہ، آپ دونوں دا فرق یہ ہے کہ علی انہوں کہندے جس نے سب کچھ حضور تو لے آئے، والد غریب سی، پال نہیں سی سکدا، حضور نے فرمایا کہ چاچا اے علی مینوں دیو، میں دی کی حفاظت کراں گا۔ علی نبی دے گھر رہے، حضرت علی کھانا حضور تو لین، جیب خرچ حضور تو لین، لباس حضور تو لین، علی دے گھر کھانا نبی دے وے، پہنن نو کپڑا نبی دے وے، جیب خرچ نبی دے وے۔ علی انہوں کہندن جڑا سب کچھ حضور تو لیندہ ہے، اور صدیق انہوں کہندن جڑا سب کچھ حضور نو دیندہ ہے۔ لیا کوئی بحث کی ضرورت ہی نہیں، آتو برہانکم ان کنتم صادقین۔ جس نے دیر ہی نہیں لئی، پہلے دن سن کے حضور نے فرمایا انا محمد الرسول اللہ، عرض کر دیں انا غلام رسول اللہ۔ حضور نے فرمایا یار سوچ نہ لے، عرض کر دیں حضور پھر یاری کا دیجئے اگر سوچن لگ جاواں۔ صدیق دا کہندے یونون حضور بلان نسی آوے، حضور ادھی رات نو آواز دے من، حضرت ابو بکر صدیق ہجرت دی رات ادھی رات کو گھروں باہر آ جان۔ صدیق دا کہندے یونون حضور فرمان یار اپنی گردن جھکا دے وے۔ صدیق دا کہندے یونون حضور فرمان یار اپنے کندھے نیوے کر میں اتے سوار ہوواں۔ حضرت ابو بکر صدیق اپنے کندھے جھکا دے وے۔ حضرت ابو بکر صدیق دا کہندے یونون جڑا حضور دے اشارے دے سب کچھ قربان کر دے وے۔ ابو بکر دا کہندے یونون ما نفانی مال احد، حضور نے فرمایا کسے دے مال نے اتنا نفع نہیں پہنچایا جتنا ابو بکر صدیق دے مال نے نفع پہنچایا۔ حضور صلی اللہ علیہ وسلم فرماندے میں تمام دے حق نو دنیا دے وچ ادا کر دیتا ہے، لیکن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا حق قیامت والے دن میرا رب ہی ادا کرے گا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے ذمے کسے دا کوئی بقایا نہیں۔ ابو بکر دے حضور صلی اللہ علیہ وسلم دے ذمے ابو بکر دا بقایا ہے، دین دے ذمے اسلام دے ذمے حضرت ابو بکر صدیق دے بقائے نے، اور مسجد نبوی او دے ذمے بھی حضرت ابو بکر صدیق دا بقایا ہے۔ جتھے حاجی حج کر کے آندا ہے، جس جگہ دی زیارت کر کے آندا ہے، لوگ او دی زیارت کر دیں۔ اگر کسے نو پوچھو یار انہوں پھول دا نہیں لگ گئے، سارے دی زیارت واسطے جا رہے ہو، جواب ملدا ہے کہ اسی او اکھاں دیکھن واسطے جا رہے ہیں جڑی اکھاں حضور دا شہر دیکھ کے آیا نے، حضور دا مدینہ دیکھ کے آیا نے۔ میں کہنا کہ انہاں اکھاں نو دا من دیو جڑی اکھاں حضور دا شہر دیکھ کے آون، حضور دا مدینہ دیکھ کے آون، انہاں اکھاں دی کیا کہنے جڑی اکھاں روز حضور نو تکدیاں سن۔ مدینہ تو رسول دی تاریخ پڑھ کے دیکھ لو، جس وقت حضور صلی اللہ علیہ وسلم ہجرت کر کے مدینہ تو رسول میں پہنچے، مدینہ تو رسول میں سجدے واسطے جگہ نہیں، عبادت واسطے جگہ نہیں، مسجد واسطے جگہ نہیں، اسلام دا ہیڈ کوارٹر نہیں۔ جس مقام دے مسجد نبوی ہے اے جگہ دو یتیم بچیاں دی جگہ، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے انہاں دونوں بچیاں دے نال گل کیتی۔ یتیم بچے کہن لگے اللہ دے پاک پیغمبر جی اسی یتیم ضرور ہاں لیکن اس جگہ دی کوئی قیمت نہیں لینی۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ
اللہ علیہ وسلم فرماندے میں یتیمی دا دور دیکھیا ہے جس وقت تک تانوں اس جگہ دی قیمت ادا نہ کر دیاں میں مسجد نہیں بناواں گا۔ اے مدینے دا مہاجر نبی جیب وال دیکھ دے گھر وال دیکھ دے کچھ بھی نظر نہیں آیا۔ یاری سی حضرت ابو بکر صدیق دے نال۔ حضرت ابو بکر صدیق عرض کر دن اے اللہ دے پاک پیغمبر جی انہاں بچیاں دے نال سودا تسی کرو بل میں ادا کر دیاں گا۔ قیامت والے دن جس وقت اللہ تعالی اپنے گھر بنان والیانوں مسجد بنان والیانوں نوازن گے اپنے دربار دے وچ بلان گے سب تو پہلا نمبر حضرت ابو بکر صدیق دا ہوئے گا۔ اللہ فرمان گیا ابو بکر نس کیا میرے محبوب دے درود پڑھدا جا جنت وچ داخل ہوندا جا۔ لوگاں نے اپنے اپنے علاقے دیا مسجداں دی جگہ خرید کے دیتی سی تو میرے محبوب دی مسجد خریدار ہیں اج میں تیرا خریدار ہاں۔ اس واسطے ایک دن حضرت عمر رضی اللہ تعالی عنہ عرض کر دن اے ابو بکر میرے نال ایک سودا دا کرنا۔ اے عمر کی سودا کرنا چاہنا ہے؟ حضرت عمر فرمان دن کہ اے ابو بکر میں عمر تو عمر بھر دیا نیکیاں لے لا اس رات دیا نیکیاں دے دے جس راتی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا سر اقدس تیری گود وچ سی اور رج رج کے تو اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دیا زیارتاں کر رہا سی۔ میں عمر تو عمر بھر دیا نیکیاں لے لا اس رات دیا نیکیاں دے دے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندن اے صحابہ میرے ابو بکر دے نال اس طرح دیاں گلاں نہ کریا کرو۔ صحابہ فرماندن کہ اسی بعض دفعہ سوچ کے سمجھ کے اے مشورہ کیتا کہ آج حضرت ابو بکر صدیق تو اگے ودنا ہے۔ جس دن اسی سوچ سمجھ کے اے کوشش کر کے دے ساں کہ آج ابو بکر تو اگے ودنا ہے حضرت ابو بکر صدیق اس دن بھی سارے تو اگے ہو جایا کر دے سی۔ تو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اپنی بیٹی نو فرما دین کہ بیٹی مینو اس طرح لگدا ہے کہ او وقت قریب آ رہا ہے جڑا وقت اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے آیا سی۔ میں تے کہ گل کر دیواں کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اس قدر فنا پھر رسول ہو چکے سی۔ آپ دیوتے نبوت رسالت رنگ اس طرح چڑھیا جا چکیا سی کہ اللہ نے بعض مرتبہ آپ دیا خسائل دے آتانو ایک کر دیتا ہے۔ جس وقت آپ صلی اللہ علیہ وسلم ہجرت کر کے مدینے دے قریب قبا آبادی دے وچ پہنچے نے اے مدینے دے لوگ آن والے جنہاں نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو نہیں دیکھیا ہویا آن والے مدینے دے لوگ سب تو پہلے حضرت ابو بکر صدیق دے نال مصافہ کر دین پھر حضور دے نال مصافہ کر دین کیونکہ نہ آن والیاں نو پتہ نہیں چل رہا اللہ دا نبی کیڑے دے صدیق کیڑے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سمجھ گئے کہ آن والیاں نو پتہ نہیں چل رہا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اپنی چادر اتاری اور اللہ دے نبی دے اتے سایہ کر دیتا ہے تاکہ آن والیاں نو پتہ چل جائے اے چادر دا سایہ کرنے والا غلام ہے اور جڑے تشریف فرمانے اللہ دے پاک پیغمبر نے میں
तुहाडे कोलों पुछदा कौन है जिहड़ा अल्लाह दे नबी नू पहचान ना सके, अल्लाह दे नबी दी पेशानी दसे, अल्लाह दे नबी दे रुखसार दसन, अल्लाह दे नबी दा हुस्न दसे, अल्लाह दे नबी दे कमालात दसन। लेकिन अज मदीने दे लोगां नू क्यों ना पता चलिया? ओदी वजह यह है कि जिस वक्त हजरत अबू बकर सिद्दीक ने हुजूर नू अपने कंधियां दे उत्ते उठाया है, हजरत अबू बकर सिद्दीक दे उत्ते नबुव्वत दा रंग इस तरह चढ़ गया कि आन वालियां नू पुछना पिया नबी केड़ा दे सिद्दीक केड़ा है। इस तरह हजरत शेख सादी रहमतुल्लाह अलैह फरमांदे कि मैनू किसे ने मिट्टी लिया के दी, उस मिट्टी दे विचों खुशबू आवे, मैं उस मिट्टी नू पुछदा ऐ मिट्टी तू दुनिया दी केड़ी वखरी मिट्टी है कि तेरे विचों खुशबूआं आ रही ने? मिट्टी जवाब देंदी है कि बाबा जी मैं दुनिया दी कोई वखरी मिट्टी नहीं, मैं वही मिट्टियां जिन्हों पैरां थले पैमाल करके टुर जांदे हो, मैं कोई दुनिया दी वखरी मिट्टी नहीं, लेकिन मुद्दत बाबुल नशिस्तुम मेरे विचों खुशबूआं इस वास्ते आ रही ने कि मैं चंद दिन एक गुलाब दे फुल दे थले रह के आई हाँ, उस गुलाब दे फुल दी निस्बत की वजह तो मेरे विचों खुशबूआं आ रही ने, मेरे उत्ते गुलाब दा रंग चढ़ चुका है, मेरे विचों खुशबू आ रही है। जे अगर एक मिट्टी दे उत्ते गुलाब दा रंग चढ़ जाए उस मिट्टी नू मुअत्तर कर देवे। जे अगर हजरत अबू बकर सिद्दीक हुजूर नू अपने मोंडियां दे उठावे फिर सिद्दीक दे उत्ते नबुव्वत दा रंग किस तरह नहीं चढ़ सकदा? अल्लाह ने बाज आदतां दे खसैल एक कर दितियां ने। हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु फरमांदे के बेटी हुण आखिरी वक्त आ रहा है, मैनू इस तरह लगता है कि जेड़ा वक्त हुजूर दे आया है वही वक्त वही घड़ियां मेरे उत्ते आ रही ने। बेटी मेरी वफात तो बाद मेरा जनाजा जन्नतुल बकी दे विच ना ले जाना, बल क्यों इस वास्ते के सिद्दीक केनू कहने जेड़ा सब कुछ नबी नू देवे, सब कुछ दिता लिया कुछ नहीं। अज मेरे भी मंगन दा वक्त आ चुके है। हजरत इब्राहीम अलैहिस्सलाम ने अल्लाह दे दरबार दे विच अर्ज कीती, या अल्लाह तू मैनू कहा कि अपने बच्चे नू बीवी नू जंगल दे विच छड्ड आना, मैं छड्ड के आ गया। या अल्लाह तू मैनू कहा कि बेटे दी गर्दन दे छुरी रख दे, या अल्लाह मैं अपने अकलौते बेटे दी गर्दन दे छुरी रख दी है। या अल्लाह कोई अपने बीवी बच्चे नू जंगल दे विच तन्हा छड्ड के आ सकदा? या अल्लाह मैं तेरे कहण दे छड्ड के आ गया। या अल्लाह कोई अपने अकलौते बेटे दी गर्दन दे छुरी रख सकदे? या अल्लाह मैं छुरी रख दी सी, उस दिन मैं नहीं सी बोलिया। या अल्लाह कोई अपने नबी ने बाप नू मक्के दियां गलियां दे विच जुल्म सितम दी चक्की दे विच पिसदा होया छड्ड के आ सकदा है? या अल्लाह कोई अपनी बच्चियां नू मक्के दियां गलियां दे विच रोंदा होया छड्ड के आ सकदा है? उस दिन मैं नहीं सी बोलिया, हुण तू ना बोली। हजरत इब्राहीम अलैहिस्सलाम ने अपनी पसंद दा तोहफा मंगया, रब्बना वबअस फीहिम रसूला, या अल्लाह मुहम्मद अता करना। हजरत अबू बकर सिद्दीक भी अपनी पसंद दा तोहफा मंग रहे ने। जिस पैगंबर नू हजरत इब्राहीम अलैहिस्सलाम मंगदे हजरत अबू बकर सिद्दीक दी ख्वाहिश है, या अल्लाह मैं उसे पैगंबर दे नाल सोना चाहना। सारी जिंदगी कुछ नहीं मंगया, सब कुछ दिता है, लेकिन अज मंगदा
اسے جگہ دے سونا چاہنا یا اللہ جس جگہ دے تیرا محبوب ستا ہوئے ہے یا اللہ انہاں فرشتیاں دیاں پکھے دیاں ہواواں لینا چاہنا جس مقام دے فرشتے روزانہ 70,000 فرشتہ آ کے یا اللہ تیرے محبوب دے روزے دے درود و سلام دے پکھے جل دے یا اللہ میں چاہنا کہ جڑے پکھے دی ہوا تیرے محبوب نو لگے وہی پکھے دی ہوا مینوں بھی لگ جائے۔ تو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ عرض کر دن کے بیٹی مینو اس طرح لگتا ہے کہ ہن قبولیت دا وقت آ چکے ہے، ہن دوائیاں دا وقت نہیں، ہن دعا دا وقت ہے۔ میرا جنازہ جنت البقیع دی طرف لے جان دی بجائے روزے رسول دے سامنے رکھ دینا اور جا کے کہنا کہ جا صدیق دروازہ کھلے ٹھیک ہے دروازہ کیوں نہ کھلے، آواز صدیق دی ہوئے دے دروازہ نہ کھلے۔ ہجرت رات حضور نے ادھی رات تو آواز ماری، میں بغیر کوئی سوچے سمجھے گھروں باہر آ گیا سی، آج بھی اسی طرح جا کے آواز دو کہ جا صدیق۔ تو جس وقت حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دا جنازہ روزے رسول دے سامنے رکھیا، آواز دیتی کہ جا صدیق، روزے رسول دے دروازے کھلے، آواز آئی ادخل الحبیب الی الحبیب، حبیب نو حبیب دے کو لیو، پہنچی وہی پہ خاک جہاں کا خمیر تھا۔ اللہ میں نو تہانوں عمل کرنے توفیق نصیب فرماوے، آمین ثم آمین۔